الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على قائد الغر المهجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بآواز بلند روتے پاپڑی الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. مل کے پڑھیے الصلاة والسلام علیک یا نبی اللہ وعلی آلک واصحابک یا محبوب اللہ. ایک بار سارے مل کے پڑھو الصلاة والسلام. اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود نبی کرم شفیع معظم نور مجسم نبی محترم شب سراکت اللہ ملجا و مأوى جنابی احمد مجتبی حبیب کبریاء جنابی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی پاک برگ علیہ دے اندر ہدیہ نظرانہ عقیدت پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام دوستو بزرگوں عزیز ساتھیوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. گرامی قدر حضرات، جس طرح آپ احباب نو پتہ کہ سفر دا مہینہ شروع ہوئے، ماہ محرم الحرام اپنیاں محبتاں دے نال گزر گیا اور اس دے اندر دنیا دی تاریخ اٹھا کے دیکھو کہ جڑا مارکہ کربلا ہویا غالباً 4 جمعۃ المبارک تے بڑی تفصیل دے نال آپ گفتگو سماعت فرما رہے تو اگلا مہینہ سفر دا ہے او دی بھی کسی دے نال نسبت ہے. اگر ٹائم انشاءاللہ ہوندہ تو میں اور بھی سناندہ، لیکن کوشش ہے کہ انشاءاللہ 1-2 جمعے دے اندر اس نو مکمل کیتا جائے. دعا ہے کہ اللہ کریم میری زبان تے کلمہ حق جاری فرما کے ذریعہ نجات بنائے. آپ احباب دے سامنے قرآن مجید فرقان حمید دی آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا. اللہ نے فرمایا کہ مرج البحرین یلتقیان. اچھا بولو سبحان اللہ. جتنے غالباً 2-3-4 دن تو بڑی حبس اللہ نے اتنا پیارا موسم بنا دیتا ہے. موسم وہ سارے پیارے ہیں. جمعہ دا دیاڑا بھی ہے,
اللہ دی رحمت بھی پئی برسدی ہے اور وقت بھی تھوڑا ہے، اور میں اپنی گفتگو بھی اپنے اس موضوع کے اندر رہ کے کرنی ہے۔ تو آئیے، خالق نے فرمایا کہ مرج البحرین یلتقیان، فرمایا کہ جدو دو دریاواں دی آپس دے وچ ملاقات ہوندی ہے، دو دریا مرج البحرین یلتقیان، جدو دو دریا انہاں دی ملاقات ہوندی ہے، آپس دے وچ ملدے نے، بینہما برزخ، انہاں دوواں دے درمیان، دو دریاواں دے درمیان ایک برزخ ہے جس نو گاٹھی آکھیا جاندا ہے۔ فرمایا لا یلتقیان، یہ دوویں دریا اس برزخ دے نال بغاوت نہیں کردے۔ توجہ میرے وال، توجہ ہے، سر نہیں ہلانا، آکھو سبحان اللہ، توجہ کرو گے انشاءاللہ اسی آیت نو میں لے کے کربلا دے میدان دے اندر جانا سمجھ آ جائے کہ تو توجہ کریا جائے۔ فرمایا کہ جس وقت دو دریا آپس دے وچ ملدے نے نا، دو دریاواں دی یلتقیان ملاقات ہوندی ہے، بینہما برزخ، انہاں دوواں دے درمیان ایک برزخ ہے جس نو گاٹھی آکھیا جاندا ہے۔ لا فرمایا یبغیان، یہ دوویں دریا اس برزخ دے نال بغاوت نہیں کردے۔ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ، اے انسان تو اللہ دی کیڑی کیڑی نعمت دا انکار کریں گا؟ توجہ ہے، آکھو سبحان اللہ۔ اگے فرمایا یخرج منہما اللؤلؤ والمرجان، فرمایا کہ جس وقت دو دریا آپس دے وچ ملدے نے، انہاں دے ملن دے نال، ملاقات کرن دے نال وچوں دو موتی پیدا ہوندے نے، دو موتی پیدا ہوندے نے۔ یاد رکھیا جے، ان آیات بینات دی صاحب مفسرین تفسیر کردے ہیں، کافی اقوال نقل کیتے نے، کسی نے کچھ لکھیا، کسی نے کچھ لکھیا، کسی نے کچھ لکھیا۔ کسی نے آکھیا جی یہ دو جڑے دریا ہیں نا جڑے آپس دے وچ ملدے نے پھر دو موتی پیدا ہوندے نے۔ کسی نے آکھیا جی یہ دو جنت دیاں نہراں نے، دو جنت دیاں، بولو بولو، دو جنت دیاں، بولو دو جنت دیاں، اجے آواز نہیں آئی، دو جنت دیاں نہراں نے، یہ دو جنت دے دریا نے، ایک دنیا تے ہے اور ایک جنت الفردوس دے وچ۔ اللہ نے قرآن دے اندر دوواں دریاواں دا ذکر کیتا، اور ایتھے آن کے صاحب حضرت عبداللہ بن عباس مفسر قرآن آپ تفسیر کرتے ہیں آیات دی، آپ فرماتے ہیں کہ مرج البحرین یلتقیان، جدو دو دریا ملاقات کرتے ہیں، فرماتے ہیں ان دو دریاواں تو مراد، ایک دریا تو مراد علی، دوجے تو مراد فاطمہ ہوئے، ایک تو مراد علی اور دوجے تو مراد فاطمہ۔ این جی حولا نہیں اچھا بولو سبحان اللہ، اچھا نال نال بولے، نال نال بولے، ایک دریا تو مراد علی تے دوجے تو مراد فاطمہ میں۔ فرمایا بینہما برزخ، اے دو دریاواں دے درمیان جڑا برزخ ہے، اس برزخ دا نام مصطفیٰ ہے۔ صاحب ابن عباس فرماتے نے دو دریاواں تو مراد علی تے فاطمہ، برزخ دا نام مصطفیٰ ہے۔ نوجوانوں یاد رکھے جے، اے حضرت عبداللہ ابن عباس آپ نے بڑی سونی گل لکھی، فرمایا کہ یہ جڑے دو دریا نے انہاں کدے بھی اس برزخ دے نال یعنی مصطفیٰ دے نال بغاوت نہیں کی تھی، کدے بھی انہاں ناراض نہیں کیتا۔ اگے فرمایا یخرج منہما اللؤلؤ والمرجان، فرمایا جدو دو دریا ملدے نے وچوں موتی پیدا ہوندے نے، آپ فرماتے نے ایک دریا تو مراد علی ہے، دوجے تو مراد فاطمہ میں، برزخ تو نام مصطفیٰ ہے، اور ایک موتی دا نام حسن ہے، دوجے دا نام حسین ہے۔ فرمایا اے دو تے دو چار تے ایک برزخ مصطفیٰ ہو گئے پانچ، تے اے بن گئے پانچ تن پاک۔ یہ پانچ تن پاک، تو سا جملے دی قدر نہیں کی تھی، ڈٹ کے بولو سبحان اللہ۔ اللہ نے فرمایا
فرمایا کہ جس وقت دو دریا ملدے نے انہاں دی ملاقات ہوندی ہے پھر وچوں موتی پیدا ہوندے نے فرمایا دو دریاواں تو مراد علی تے فاطمہ فرمایا موتیاں تو مراد حسن تے حسین اور وچ جڑا برزخ ہے اے نام مصطفیٰ دا ہے اے پنج تن پا کے آؤ تساں غالباً 4 جمعۃ المبارک دے کربلا دے کردار سماعت فرمائے بے شمار نے ادار کر لینے اگلے سال تے انشاءاللہ اگر سفر بھی شروع ہو گیا تو میں نہیں چاہتا کہ سفر بھی اس طرح گزر جائے اگر گفتگو کیتی جائے نا کہ یاد رکھے جو 3-4 مہینے دے جمعے لگ سکتے ہیں لیکن نہیں آؤ نوجوانوں کربلا دے اندر ایک اور کردار سنو کون حضرت امام حسن دا کربلا دے وچ بڑا حصہ ہے بہت وڈا آپ دا حصہ ہے کربلا دے اندر کون حضرت سیدنا امام قاسم بن حسن رضی اللہ تعالیٰ حضرت امام قاسم نوجوانوں میرا دل کرتا ہے کہ میں قرآن پڑھا تو جلدی دے نال پھر کربلا دے میدان تے چلیے توجہ ہے تو بولو سبحان اللہ ہر بندے دی آواز ہے ڈٹ کے بولو سبحان اللہ اچھا بولو سبحان اللہ پروردگار نے ارشاد فرمایا مرج البحرین یلتقیان مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان فبأی آلاء ربکما تکذبان یخرج منہما اللؤلؤ والمرجان فبأی آلاء ربکما تکذبان پروردگار نے ارشاد فرمایا جڑے میں دو دریا مل دینے فرمایا انہاں دو دریاواں دے ملن دے نال ملاقات کرن دے نال دو موتی پیدا ہوندے نے ایک دریا تو مراد علی ہے دوجے تو مراد فاطمہ میں ایک موتی تو مراد حسن ہے دوجے تو مراد حسین ہے برج برزخ دا نام مصطفیٰ میں فرمایا اے پنج تن پاکے جنہ دا نام حسن تے حسین ہے فرمایا جدو دو دریا مل دینے بچھو موتی پیدا ہوندے نے انہاں دوواں دا شرف ہے میں اے مصطفیٰ دی زبان چوس کے جوانے ہوئے نے دوواں دا شرف ہے میں مصطفیٰ دی گودی دے اندر کھیڑ دے رہے نے نوجوانوں حضرت امام حسن نے جڑے حسین دے بڑے ویر نے حسین میں جڑے حسن دے چھوٹے ویر نے نوجوانوں ذرا توجہ کرے آجے آؤ داتا علی حجویری دے غلاموں آؤ خواجہ اجمیری دے غلاموں آؤ توسا پاک دے غلاموں آؤ سیال شریف دے غلاموں آؤ بولنا شریف دے غلاموں آؤ خواجہ بختیار کاکی دے غلاموں آؤ اجمیر دے غلاموں آؤ یاد رکھے آجی اسی محرم الحرام دے اندر صرف امام حسین دا ذکر نہیں کر دے حسین دا ذکر نہیں کر دے رب کعبہ دی قسم اسی حسین دا بھی ذکر کرنے حسن دا بھی ذکر کرنے فرمایا حسین دا بھی ذکر کرنے حسن دا بھی ذکر کرنے نوجوانوں ذرا توجہ کرے آجے انہاں دوواں دا شرف ہے میں دوویں مصطفیٰ دی زبان چوس کے جوان ہوئے نے دوواں دا شرف ہے میں دوویں مصطفیٰ دی گودی دے اندر کھیڑ دے رہے نے پر امام حسن دا شرف ہے میں مصطفیٰ دے موڈیاں تے چڑھ کے آپ کھیڑ دے رہے نے آؤ اللہ دے قرآن نے نشان فرمایا ان آیت ملکہی ایاتیکم التابوت فیہ سکینۃ من ربکم وبقیۃ مما ترک آل موسیٰ وآل ہارون تحملہ الملائکہ اللہ نے نشان فرمایا بنی اسرائیل اے یہودیوں ان یہودیاں دے کون ایک صندوق ہے توجہ ہے آنکھو سبحان اللہ اور اچھا بولو سبحان اللہ پروردگار نے فرمایا یہودیاں دے کون ایک صندوق ہے
اللہ دا قرآن کہندا او صندوق نو تحملہ الملائکہ اللہ دے فرشتے موڈیاں تے چک کے پھر دے سن عرض کیتی یا اللہ وجہ کی ہے مفسرین فرما دینے ایدی وجائے میں مما ترک آل موسیٰ و آل ہارون تحملہ الملائکہ اس صندوق دے اندر اللہ دے نبی موسیٰ دیاں جتیاں اس صندوق دے اندر اللہ دے نبی موسیٰ دیاں جتیاں نے ایمانداری دے نال دسے آجے رب دا قرآن کہندا میں او جدے صندوق دے اندر اللہ دے نبی موسیٰ دیاں جتیاں گون اللہ دے فرشتے چک کے موڈیاں تے پھر دینے پر اس حسنت کی شان ہوے گی او جیڑا مصطفیٰ دے موڈیاں تے کھیڑ دا رہا توجہ ہے اچھا بولو سبحان اللہ جس صندوق دے اندر رب دا قرآن کے اندر کہ وہ یہودیاں دے کولی صندوق اس صندوق دے اندر اللہ دے نبی موسیٰ دا ترکہ ہارون تے موسیٰ دا ترکہ کی جوتیاں مفسرین فرمان دینے جوتیاں مبارک نبی دیاں جوتیاں اچھا جوتیاں صندوق دے ویچنے تحملہ الملائکہ تے فرشتے موڈیاں دے چوکے پھر دے صندوق نہیں ہونا جوتیاں دی وجہ تو صندوق نو چوکے موڈیاں تے پھر دینے توجہ ہے تو پھر اس حسن دی کی شان ہوئے گی وہ جنہوں مصطفیٰ موڈیاں تے چک کے پھر دے رہے ہیں جنہوں مصطفیٰ موڈیاں تے چک کے پھر دے رہے ہیں پر میں تینجی کہنا ماں اللہ اللہ نبی کا گرانہ یہ گرانہ براء البراء ہے پڑھئے اللہ اللہ نبی کا میں تو آڑے واسے بڑا کچھ لے کے آیا جی مینوں انج لگدا پیا کہ تساں نہیں تور پہنچنا میرے نال مل کے پڑھو محبت نال پڑھئے اللہ اللہ نبی کا گرانہ یہ گرانہ براء البراء ہے پڑھئے اللہ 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 نبی کا گرانہ یہ گرانہ براء البراء ہے آؤ ہون آسان کر دیواں اللہ دے قرآن نے ارشاد فرمایا یا بنی اسرائیل اذکروا نعمتی اللتی انعمت علیکم وعلی فضلتکم علی العالمین اللہ نے فرمایا بنی اسرائیل فرمایا کائنات دے اندر فرمایا توانو فضیلت دیتی گئی ہے فرمایا فضیلت دیتی گئی ہے عرض کیتی یا اللہ وجہ کی نے پروردگار نے فرمایا ایدی بجائے میں تو آٹے میں چن نبی بھیجے نے تو آٹے میں چن نبی بھیجے نے پتہ لگیا جنہ دے وچ نبی آ جان او فضیلتہ والے نے پر اس خاندان دی کنی کوئی اچھی شان ہے اور جس خاندان دے اندر نبیاں دا امام آیا پھر کہنا پے گا اللہ اللہ نبی کا گرانہ یہ گرانہ براء البراء ہے پڑھئے اللہ اللہ بس ٹھیک ہے اتنے کام رکھیا جے اور کام کوئی ہوئے اسی بولیں گے بھی رولا بھی پاواں گے چودھری صاحب نو پتہ لگے میں جلسے چ حاضر ہویا ہاں اوے علی دا ذکر ہو رہا علی دے گھر والیاں دے اہل بیت دا ذکر ہو رہا ذکر بھی اہل بیت دا ہوئے تے خدا دا گھر ہوئے تے پھر بھی چپ کر کے نہیں جویں دی آوندی سر میں دعا کرنا کہ اللہ تہاڈیاں سوراں نو بھی سیٹ کر دے اور یہ زبان یہ تہاڈی پاک تے صاف اسی طرح ذکر مصطفیٰ کر دی رہے محبت نال جوم کے مل کے پڑھیے اللہ اللہ نبی کا گرانہ یہ گرانہ
ماشاءاللہ محبت نہ اللہ اللہ ہاتھ چکے اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ براء البراء ہے دوستو ذرا توجہ کریں آجے آج کسی دے گھر کے اندر ایک بندہ چودھری بن جاوے یاد رکھیں آجے جڑا چھوٹا ہوندا جڑا درمیانہ ہوندا وے وہ ایک چودھری دی وجہ دے نال اپنے نام دے نال چودھری لکھوانا شروع کر دیندا وے پاویں اودے کول دولت کوئی نہیں ماڑا وے یاد رکھیں آجے انہوں پوچھو آکھے گا میں بھی چودھریاں دوجے نو پوچھو گا میں بھی چودھریاں کیونکہ انہاں دے گھر دے اندر ایک چودھری ہے ایک چودھری دے ہون دی وجہ دے نال سارے گھر والے اپنے نام دے نال چودھری لکھواندے نے ایمانداری دے نال دسے آجے او خاندان کنیاں عظمتاں والا ہوئے گا او جدے وچ علی بھی ہے جدے وچ فاطمہ بھی ہے جدے وچ حسن بھی ہے جدے وچ حسین بھی ہے جدے وچ محمد بھی ہے فرمایا جدے وچ قرآن بھی اتردا رہیا ہے جبریل پھر مینوں کہنا پے گا اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ براء البراء ہے پڑھیے اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ براء البراء ہے اس میں حسنین اور فاطمہ ہے اس گھرانے میں مشکل کشا ہے اس گھرانے میں مشکل کشا نوجوانوں آؤ حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ آپ دا او کردار جڑا کربلا دے میدان دے اندر حضرت امام قاسم دی صورت دے وچ ظاہر ہویا آؤ میں اس کردار دے تو گفتگو وقت تھوڑا بے کرن لگا ماں یاد رکھیا جے حضرت امام قاسم رضی اللہ تعالیٰ امام قاسم بن حسن رضی اللہ تعالیٰ عنہ حضرت امام حسن دے بیٹے حضرت امام قاسم حضرت امام حسن دی بڑی شان بڑا مقام ہے اگر میں آپ تے گفتگو آپ دی سیرت کرم بے تفسیر اتھی ہی ہو جائے گی لیکن نہیں آج میں حضرت امام قاسم دا کردار جڑا دا ہویا کربلا دے میدان دے اندر وہ میں سنانا لیکن میں بے تفسیر تھوڑا جا نال ٹچ کر دے کہتے وقت ملا حضرت امام حسن دی سیرت بے تفسیر ولادت جوانی ساری گفتگو کی تھی جائے گی حضرت امام حسن دا بچپن مبارک ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول انج کر کے نا ایک اچھی جی جگہ دوتے بٹھا کے نا تے اپنی کمیز پکڑ کے نا امام حسن دے پیرہ دیاں تلیاں نو صاف پہ کر دینے ہیں توجہ ہے ہاں توجہ کریا جی صحابی رسول لیکن صحابی تے گفتگو کرا پھر بھی وقت درکار ہے توجہ کریا جی قرآن کے اندر والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا قرآن پڑھے اچھا بولو سبحان اللہ اللہ دا قرآن کے اندر رب کے اندر منو اس گوڑے دی قسم میں جدوں دوڑے انجنی اچھا بولو سبحان اللہ رب کے اندر میں اس گوڑے دی قسم میں جدوں او دوڑے اس دوڑن والے اے میں جی آیت پڑھی تا ترجمہ مفسرین فرماندے نے رب کے اندر میں اس گوڑے دی قسم میں جدوں او گوڑا دوڑے ہیں تے دوڑن تو بعد فرمایا او دوڑے تے پھر جدوں دا ساپ پھولدا ہے نا مینوں نہ ساواں دی بھی قسم ہے سنیا جی قرآن کے اندر رب کہندا جدو گھوڑا دوڑے مینوں اس گھوڑے دے دوڑن دی قسم جدو دوڑن دے دوران او دا سا پھولے اس سا دی قسم سا جدو لوے تے ہوا اندر جاوے رب کہندا مینوں ہوا دی بھی قسم آکھیا گھوڑا جدو انج کر کے زمین تے اپنا پیر دا سنب مارے رب کہندا پھر او دے نال مٹی دوڑ گھٹا اٹھے مینوں اس دوڑ دی بھی قسم حولا بولے اجے
ہاں انہاں کو بولو آواز باہر نہ تر جے بندے پوچھن اندر کی ہو رہا پیا محبت نہ بولو سبحان اللہ رب کہندا مینوں سو گھوڑے دی قسم ہے جدوں او دوڑے فرمایا مینوں او دے ساواں دی قسم ہے جدوں او ساہ لوے فرمایا او ہوا جڑی اندر جاندی ہے مینوں اس ہوا دی بھی قسم ہے فرمایا پھر جدوں زمین تے اپنا پیر مارا سمب مارے او دے سمب دے نال مٹی اٹھے دھوڑ اٹھے مینوں اس دھوڑ دی بھی قسم ہے رب کہندا سم پتھر تے مارے پتھر دے وچوں چنگیاڑی نکلے مینوں اس چنگیاڑی دی بھی قسم ہے عرض کیتی یا اللہ تو رب ہو کے ایک جانور دیاں قسماں پیا کھانا رب کہندا جانور بھی تے کوئی عام جانور نہیں آکھیا کیڑا جانور ہے فرمایا اے او جانور ہے جدے اوتے میرے یار تے صحابی بیٹھ کے جہاد کر دے نے میرے یار تے صحابی بیٹھ کے جہاد کر دینا یا اللہ پھر بھی ویکھ لے تو رب ہے او پھر جانور ہے تے جانور دے گھوڑے دے دوڑن دی پھر او دے نال پیراں دے لگن دے نال مٹی دی تو قسماں پیاں چکنا ہے رب نے پھر سمجھایا رب نے اصل دے وچ گل لیوے کہ اس گھوڑے دے پیر دے نال جڑا سمب تھلے لگا نا او تے سمب دے نال جڑی مٹی اٹھدی پئی نا اصل دے اندر اس دور دا تعلق ہے سمب دے نال سمب دا تعلق ہے اس پیر دے نال پیر دا تعلق ہے گوٹے دے نال گوٹے دا تعلق ہے پیٹ دے نال پیٹ دا تعلق ہے انج کر کے کاٹھی کمر دے نال فرمایا کمر دا تعلق ہے کاٹھی دے نال کاٹھی دا تعلق ہے صحابی دے نال صحابی دے تعلق ہے مصطفیٰ دے نال فرمایا پھر میں قسمہ نہ چکا تے ہور کی کر رہا فرمایا تعلق ویکھیا جاندا ہے اج بندے آندے نہیں تو مینوں جاندا نہیں او بولو اچھا بولو سبحان اللہ سنیا جی ہن صحابی رسول حضرت ابو ہریرہ پیر پہ صاف کر دینے اپنی قمیض دے نال حضرت امام حسن دے قدمہ دی تلی پہ صاف کر دینے صاف کر دیں حضرت امام حسن نے پیر پیچھے کھچ لیا جدو پیر پیچھے کھچیا نا تے فرمان دینے تسی نہ کرو تسی نبی دے صحابی ہو بڑی شان ہے تے ہاتھ جوڑ کے نہ دوڑ کے پھر پھڑ لے فرمان دینے صحابی دی شان دا توانو پتہ پر تواڈی شان دا مینوں پتہ میں تواڈے نانے دے منہ دے وچوں سندا رہیا وا فرمایا کدے اے ساریاں نو پتہ لگ جائے نا تے پھر پیر تواڈے زمین تے نہ لگن دین موڈیاں تے چک کے تانوں لئی پھرن میں تواڈی شان نو جاننا میں تواڈے مقام نو جاننا آؤ نوجوانو حضرت امام حسن 47 سال دی عمر دے اندر آپ دا وصال ہویا توجہ ہے امام حسن دی بڑی شان ہے بڑا مقام ہے یاد رکھیا جے آپ حضرت مولا علی فرماندے نے کہ میرا پتر جڑا حسن ہے نا سر دے والاں تو لے کے تے ناف تک شبیہ مصطفیٰ ہے فرمایا مولا علی فرماندے نے آپ دا قول آپ دے لباں دے وچوں نکلی ہوئی گل میرا پتر حسن سر دے والاں تو لے کے ناف تک نبی ورگا تے فرمایا ناف تو لے کے پیراں دے ناخناں تک میرا حسین نبی ورگا جے حسن تے حسین نبی ورگے نے تے نبی دا جڑا اپنا پتر ہوئے گا وہ نبی ورگا نہیں ہوئے گا وہ بھی تے نبی ورگا ہی ہوئے گا نا توجہ ہے حضرت امام حسن باپ دا نام حضرت امام قاسم باپ دا نام امام حسن ماں دا نام حضرت ام فروہ بنت عمراء القیس یمنی شہزادی اور جد اعلیٰ محمد الرسول اللہ دادا علی دادی فاطمہ پھپھو سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ اچھا توجہ کریا جے باپ بھی امام تے پتر بھی امام اچھا بولو سبحان اللہ باپ بھی امام تے پتر بھی امام پھر پوترا بھی امام پتیجا بھی امام ہے تے پھر علی اکبر پائی دا بھی امام تے جدے سارے کار والے امام ہون وہ اس کرانے دی کنی کی اچھی شان ہوئے گی پھر میں نو کہنا پہے گا او دے نانے جیا کسے دا نئی نانا او دی ماں جئی کسے دی ماں کوئی نئی اگے نہیں ہوئی نبی نہیں
کون دا کوئی مکان کوئی نہیں باقی وہ نانے ورگا کائنات چ نانا کوئی نہیں او دی ماں ورگی کائنات وچ ماں کوئی نہیں حضرت امام قاسم مدینہ طیبہ دی وادی دے اندر غالباً 7 شعبان المعظم آپ بروز ہفتہ 46 ہجری 12 اکتوبر 666 عیسوی دے اندر مدینہ طیبہ دی وادی دے اندر آپ دی ولادت ہوئی اور جس وقت آپ دی ولادت ہوئی 4 سال دی عمر دے اندر باپ دا سایہ اٹھ گئے یتیم ہو گئے نوجوانوں حضرت امام حسین نے پھر انج دا سینے دا نال لایا یتیمی دا دکھ نہیں ہونا دیتا یتیمی دا دکھ نہیں ہونا دیتا تے جڑی آپ دی ماں سی حضرت امام قاسم دی حضرت ام فروہ حضرت حسن دی بی بی حسین دے نال اتنا پیار کر دیا سن اتنا پیار کر دیا سن یاد رکھیا جی کربلا دا جدو واقعہ ہویا نا اس کربلا دے واقعے تو بعد آپ جس وقت قیدن بن کے تے کوفے دے دربار دے وچ آئیاں نا کوفے تو پھر شام دمشق یہ رستے سارے بازاراں دے وچ قیدن بن کے یزید دے دربار دے وچ آئیاں مفسرین فرماندے نے تاریخ کربلا دے اندر لکھیا کہ آپ نے ساری زندگی پھر اس تو بعد آپ نے آپ چھان دے وچ نہیں آپ بیٹھیاں کر دے سیدہ زینب پوچھ دیاں نے کیوں نہیں چھاں میں بیٹھ دیاں فرمایا منو قاسم دی یاد ہوندی منو حسین دی یاد ہوندی ہے اور یہ بھی لکھیا کہ آپ اس واقعے تو بعد ساری زندگی کدے ٹھنڈا پانی نہیں پیتا کدے بھی ٹھنڈا پانی نہیں آپ نے پیتا یاد رکھے جے کیوں جدو پین لگ دیاں نا دے پھر قاسم دی پیاس یاد آ جاندی ہے حسین دی پیاس یاد آ جاندی ہے توجہ ہے ایک بار اچھا بولو سبحان اللہ اے جڑیاں نکرانے نکراں وچوں بندے کئی جڑے نے چپ کر کے بیٹھے رہندے نے یار تسی سارے میرے واسطے محترمو ڈٹ کے بولو سبحان اللہ نوجوانوں ذرا توجہ کریں جے آؤ حضرت ام فروہ فرماندیاں نے آپ فرماندیاں نے نکل کے کہ رات میں ستیاں فرمایا میں رات ستی ہیں میں خواب میں کھیا خواب دی اندر فرماندیاں نے میں کی پئی وینیاں ایک گلاب دا پھول نے اس گلاب دے پھول دے نال بڑیاں سونیاں پتیاں لگیاں نے فرماندیاں نے اچانک آندھی تے طوفان آیا میں فرماندیاں نے پھول دے نالوں او گلاب دیاں پتیاں جڑ کے بکھر گئیاں نے آپ بڑیاں پریشان ہو کے اٹھیاں خواب لے کے سیدہ زینب دے کونے آ گئیاں آن کے خواب سنایا اکھیاں نہیں زینب میں راتی خواب میں کھیاوے اکھیاں کی خواب میں کھیاوے پر میں راتی ستی ساں میں بیکھیاں گلاب دا پھول نے او دے نال بڑیاں سونیاں جیاں پتیاں نے اچانک آندھی تے طوفان آیا میں پتیاں جڑ گئیاں نے سیدہ زینب فرماندیاں نے چل جا کے حسین تے کولوں پوچھنے آ ایدی تعبیر کی ہے دوویں بیبیاں تریاں تریاں امام حسین دی بارگاہ دے اندر آ گئیاں خواب سنایا حسین دی اکھیاں دے وچ آنسو آ گئے رو کے فرماندے نے قرآن دی آیت پہ پڑھ دے نے فاصبر کما صبر اولو العزم من الرسل فرماندیاں نے بی بی فرماندیاں نے ایک ویلا آئے گا کربلا دا میدان ہوئے گا فرمایا اپنے پترنوں فرمایا محمد دے دین تو قربان کرنائی فرمایا انج صبر کرنائی جویں نبی صبر کر دے رہے ہیں انج صبر کرنائی فصبر کما صبر انج صبر کرنائی فرمایا جویں نبی صبر کر دے رہے ہیں فرمایا پتر محمد دے دین تو قربان کر چھٹی فرمایا جویں اسماعیل دی ماں ہاجرہ نو ثواب ملے آوے تینوں بھی انجائی ثواب ملے فرمایا جی میں انہوں نے ثواب ملے تینوں بھی انجائی ثواب ملے گا نوجوانوں آؤ
انج کر کے ایک دیاڑے چھوٹی عمر حضرت امام قاسم دی لے کے نا تے دودھ نہیں پیتا تے لے آ کے انج کر کے نا حضرت امام حسن دی بارگاہ دے وچ رکھیا کہ اللہ جپالا دودھ نہیں پیندا. آپ فرماندے نے اچھا دودھ نہیں پیندا تے پھر انج کرو جاؤ سویرے پی لے گا. اچھا بولو سبحان اللہ. جاؤ پی لے گا تے اگلے دن پی لیا. حضرت ام فروا پھر چک کے لے کے نا امام قاسم تے حسن دی حسین دی بارگاہ دے وچ آ گئیاں. لجپالا تو آکھیا سی کہ دودھ پی لے گا, انہیں پی لیا, پر مینوں یہ سمجھ نہیں آئی کل کیوں نہیں پیتا. تاریخ کربلا دے اندر لکھیا کہ امام حسین فرماندے نے میرے قاسم نو پتہ سی کل دیاڑا کی سی جی. کی دیاڑا سی؟ 10 محرم دا دیاڑا سی. انہیں اسے واسطے دودھ نہیں پیتا. نوجوانوں گرامی قدر حضرات آؤ یاد رکھیا جی حضرت امام قاسم رضی اللہ تعالی عنہ کون؟ امام قاسم حسن دا پتر. اچھا بولو سبحان اللہ. اچھا ہن توجہ کریا جی حضرت امام قاسم اس ویڑے دے اندر پلدے پہ نا جس ویڑے چ قرآن اتریا. اچھا بولو. اس ویڑے دے اندر پہ پلدے جس ویڑے دے اندر قرآن اتریا. کتاباں دے اندر ہوندہ حضرت امام حسن جڑے سن اتنا چیرے تے نور سی جدو مدینے دیاں گلیاں دے وچ ٹر دے سن نا تے مدینے دیاں گلیاں دیاں جڑیاں دیواراں سن او چمک جاندیاں سن, روشن ہو جاندیاں سن. تے حضرت امام قاسم جدو قرآن پڑھ دے سن سارے مدینے والے کٹھے ہو کے قرآن سن دے سن. تے اتنا حسن حضرت امام قاسم دے چہرے تے یاد رکھیا جی. آپ جدو تر دے سن تے ویکھن والے اندے سن او 14ویں دے چن ورگا آ رہا جی. 14ویں دے چن ورگا. میرا دل کردا تانوں میاں محمد بخش دے دربار تو لے چلنا. اچھا میں لے جانا سی پر منوں نہیں لگدا تسی جاؤ یار انج نہیں مابنا کو. سبحان اللہ. اور چبل سبحان اللہ. میاں دا فرماندے نے سورج وانگ نورانی متھا سورج وانگی نورانی متھا نظر نہ کی پیچاوے او پتھر دلوا لابیتا کے تے اکھی پانی آوے. جڑے بلے میاں صاحب انہاں دے حسن وال گئے تے آپ کی فرماندے نے, آپ فرماندے نے آل نبی دی. اچھا بولو سبحان اللہ. آل نبی دی اے اولادی علی دی. شکل و صورت اینا دی او نام لیا لکھ پاپ نہیں رہن دے تے میل اندر دی جان دی. فرمایا او پھل او خاندان مصطفیٰ کربلا دے اندر ساریاں پتیاں جڑ جان گئیاں. نوجوانوں آؤ جس وقت قافلہ مدینیوں تھوڑا جے میں پیچھے لے چلنا پہلے جمعے دے اندر قافلہ مدینیوں چلیا. یزید نے آکھیا جی بیعت کرو, بیعت نہیں کرنی پھر تیار ہو جو جنگ واسطے ہیں میں ادھر نہیں جاواں گا ٹائم تھوڑا ہے. نوجوانوں حضرت امام قاسم قافلے دے نال پہ جاندے نے بڑے حسین سن. حضرت امام حسین نے ڈیوٹی لائی سی تسی بیبیاں دے نال پاک بیبیاں دے نال رہنا ہے. جڑا بھی یزیدی ادھر آئے تے پھر تساں انہوں ادھیاں دوڑاں لوا دینیاں, تساں آل بیت دیاں پہرے داریاں کرنیاں. حضرت امام قاسم آپ اپنے دوسرے چچا جان کی نام سے انہوں دی محمد بن حنفیہ. حضرت محمد بن حنفیہ انہوں دا نام ہے. یہ مولا علی دی دوسری بیوی دے وچوں ہوئے نے تے کہندے نے چاچا جان اینا میں چلے ہاں انج کرے جے میرے مکان دی چھت دے ہوتے نا. فرمایا شامی نہ پرندے آندے نے تے مٹی دا پیالہ ہے وہ دے وچ پانی پا دیو. فرمایا دانے بھی بکھیر دیو.
پرندے آتے نے کھا کے جاندے نے پانی پی کے جاندے نے سویرے پھر فرمایا پتہ نہیں مڑ پھر آنا ہے کہ نہیں آنا میں حسین دے نال جا رہا ہوں نوجوانوں توجہ کریا جے جدو اینی گل کیتی نا تے چاچے نے آکھیا پترا ٹھیک ہے میں ڈیوٹی دیواں گا میں ڈیوٹی دیواں گا امام قاسم قافلے دے نال لے نوجوانوں قافلہ تریا ہن کربلا دے میدان دے اندر میں ایک صرف پس منظر سنا رہا ہاں تے جس وقت آیا نا تے شام دا ویلا ہویا تے پرندیاں دے آن دا ویلا ہو گیا کتاباں دے وچ ہوندا ہے کہ حضرت امام قاسم قافلے دے نال تر گئے پیچھے محمد بن حنفیہ مولا علی دی دوسری بیوی دے وچوں اے ہوئے نے تے چچا جان ہن ڈیوٹی کی رہندے نے نوجوانوں توجہ کریا جے انج کر کے جڑے ویلے شام دا ویلا ہویا شام دا ویلا ہویا میں نوجوانوں چاچے نے انج کر کے چھت تے جا کے پیالے دے اندر پانی پایا میں پانی پا کے دانے بھی بکھیر دیتے جڑے ویلے شام دا ویلا ہویا پرندے بھی آ گئے میں پرندے آن کے او بنیریاں دے اوپر بیٹھ گئے نے ویندے رہے نے پرندیاں نے کچھ کھاتا کوئی نہیں پرندیاں نے پیتا کوئی نہیں شام یہ سورج ڈوبیا پرندے مڑ واپس تر گئے نے کتاباں دے اندر آندا ہے نوجوانوں سویرے ہوئی حضرت محمد بن حنفیہ نے آپ تے چچا جان پھر پیالے دے اندر پانی پایا پانی پا کے پھر دانے بکھیرے پھر پرندے آئے نے انہاں دیوارا بنے رہا تے بیٹھ کے اٹھ کے تر گئے نے ایک دیارا گزریا دوجا آیا تیجا آیا میں ترا دن انجے ہی ہوندا رہیا میں نوجوانوں نہ پرندیاں نوں بھی پتہ سی تر گئے نے دل تاری دلاں دے پتنوں چکی محرام او اچڑی باستی نظریہ میں کنڈ دتی جدیاں حضرت امام قاسم جس وقت میرے امام علی مقام دی بارگاہ دے اندر نوجوانوں بات طویل ہے وقت بھی ختم ہو گیا لیکن میں چاہنا کہ انہوں اگلے جمعے تے پا لئیے آپ دی شہادت اور پھر انشاءاللہ نال حضرت امام حسین دی شہادت یاد رکھیا جی ایک قافلہ تریا نوجوانوں تریا اتنے سونے کار والے میرے امام علی مقام حضرت امام حسین دے نال قاسم نال نے مکے دے اندر آئے پھر مکیوں پھر قافلہ تریا ہن کربلا دے میدان وال جانا نوجوانوں اس یاد رکھیا جی حضرت امام حسین دا حوصلہ ویکھیا جی پھر مینوں کہنا پے گا قاسم عباس دیکھ بھی نہ سیدی ہاریا قاسم عباس دیکھ بھی نہ سیدی ہاریا قاسم عباس دیکھ بھی نہ سیدی قاسم عباس دیکھ بھی نام سیدی ہاریا قاسم عباس دیکھ بھی نام سیدی ہاریا نوجوانوں انج کر کے میرے امام علی مقام حضرت امام حسین دی بارگاہ دے اندر حضرت امام قاسم آئے نے نئی مجمع کھوانا چاہنا ماں جڑے ویلے امام قاسم تشریف لے کے آئے نے حضرت امام قاسم نے ایک جا رہے ہیں دوجا جا رہے ہیں تیجا بھی جا رہے ہیں امام قاسم نے انج کر کے اجازت منگی اجازت مانگ کے کہندے نے چاچا جی منو بھی اجازت دے آجے میں بھی کربلا دے میدان دے اندر جانا منو بھی اجازت دے آجے فرمایا نا پترا تے میرے پیر دی صورت ہے فرمایا نا تینوں وینا منو میرا پیر حسن یاد دی ہوندا میں پترا نا تینوں میں کربلا دے اندر نہیں جان دینا امام قاسم نے ہاتھ جوڑ کے عرض کیتی اکھیاں چاچا جی کل قیامت دا دیانا ہوئے گا فرمایا علی اکبر نے اپنی لٹی جوانی بکھا لینی ہے
چاچا جی انہوں محمد نے بچپن لٹیا وکھا لینا ہے، عباس نے کٹے بازو وکھا لینے نے، میں اپنی دادی نو کی جواب دے مانگا، میں اپنے بابے نو کی جواب دے مانگا۔ حضرت امام قاسم آپ اجازت پہ مانگ دینے لیکن اجازت کوئی نہیں۔ نوجوانوں توجہ کرے آ جائیں، قاسم روندے روندے خیمیاں دے اندر آ گئے، خیمیاں دے میں چروندے نے کہ رو کے کہندے نے کدیاں جو میرا بھی بابا ہوندا، میرا بھی بابا ہوندا مینوں بھی اجازتاں مل جاندیاں۔ حضرت امام حسین نے ویکھیا آکھیا پترا میرے ویر حسن دا نام نہ لے، پر میں نام نہ لے، مینوں اپنے ویر دی یاد آندی آ، اج میرے حوصلے کمزور نہ کر۔ نوجوانوں جڑے ویلے کہے چاچا اجازت نہیں پیا دیندا، امام قاسم نو خیال آیا، آکھیا میرے بابے نے انج کر کے میرے گلے دے اندر تبیت پایا سی، آکھیا سی پترا جڑے ویلے مشکل ویلا آیا ہے اس تبیت نو کھول کے، آکھیا پترا پڑھ لئی تیری مشکل آسان ہو جائے گی۔ نوجوانوں تبیت پکڑیا، حسین دی بارگاہ دے اندر آ گئے، آکھیا چاچا جی اے تبیت میرے باپے نے میرے گلے دے اندر پایا سی، چاچا جی ذرا اینو پڑھیا جے۔ حسین دے جڑے ویلے تبیت پڑھیا میں حسین دیاں چیخاں نکل گئیاں، جڑے ویلے آپ روندے نے تبیت پڑھ گئے۔ نوجوانوں تے این کر کے امام حسن نے تبیت دے اندر کی لکھے آوے، آپ نے لکھے آوے احسان کری وے میرے ابیرا جدو یا بیلا آوے تیرے اکبر نالوں پہلے میرا قاسم جائے۔ نوجوانوں توجہ کریں آج حضرت امام قاسم ان کر کے حسین نے تبیت پڑھیا، سینے دے نال لایا، اکھیاں قاسم تینوں اجازت ہے، میں کون ہننا تینوں روکن والا۔ توجہ کریں آج نوجوانوں بات طویل مقصر پیاں کرنا ماں، اجازت مل گئی، ماں نے اجازت دے دیتی، چاچے نے بھی اجازت دے دیتی، ان کر کے نانے والی دستار بنی۔ نوجوانوں توجہ کریں آج ہاتھ دے اندر تلواریں انج کر کے جڑے میں کربلا دے میدان دے اندر آئے نے، ابن سعد نے ویکھیا او جڑا پہلوان ہے جدا نا ارزق پہلوان ہے، 1000 بندے دوتے سپاہ سالار ہیں، 1000 بندے دی دے اندر طاقت ہے۔ نوجوانوں جڑے ویلے ابن سعد نے آکھیا جا ایدا مقابلہ کر، انہیں آکھیا نا ایدے بچاویں، ایدا مقابلہ میرا پتر کرے گا۔ کربلا دے میدان دے اندر اس ارزق پہلوان دے 4 پتر آئے، پہلا پتر اگے آیا انج کر کے نوجوانوں حسن دے پتر نے او دے 2 ٹکڑے کر دیتے، دوسرا پتر انہیں بھیجیا او دے بھی 2 ٹکڑے کر دیتے، تیسرا بھیجیا میں سر دے اندر تلوار چلائی او دے بھی 2 ٹکڑے کر دیتے۔ جڑے میرے چوتھا پتر انہیں بھیجیا نیزہ انج کر کے او دے پیٹ دے اندر لگایا، آر پار ہویا، اتنی طاقت ہے حسن دے پتر دے اندر نیزے دے انج کر کے ٹنگ کے اس ارزق پہلوان وال چھٹیا، آکھیا آ ظالمہ آمد تینوں بھی تیرے پتران دے کول بھیجا۔ نوجوانوں ارزق پہلوان بڑے شیر کی طرح انہیں انج کر کے جڑے بلے حملہ کیتا میں انج کر کے دوڑیا آ رہا میں کونے تے آ رہا میں جڑے بلے قریب ہی آیا حسن دے پتر نے ذہن دے اندر سوچیا، آپ فرماندے نے ظالمہ بڑا پہلوان بنیا پھرنا میں، چنگی پہلوانی کرنا میں، تینوں کونے تے سوار ہوں دا بھی پتہ کوئی نہیں۔ انہیں آکھیا کی ہویا میں، آکھیا تیرے کونے دی زین پہ لٹک دیا، پہلے اینو بن لے پھر میرا مقابلہ کر لئی۔ ان کر کے کتاباں دے اندر آوندا میں انہیں گردن چکائی ہے، چکا کے کونے دی زین بنن لگا میں، حسن دے پتر نے ان کر کے تلوار چلائی، او دا سر قلم کر دیتا، جڑے میں نے سر قلم کر کے ابن سعد ول سٹیا میں، ابن سعد ول لے کے کہنے لگے او تینوں نہیں پتا میں عباس دا شاگرد
فرمایا تینوں نہیں پتہ میں عباس دا شاگرد ہاں، جی عباس دے شاگرد دا اے حال ہے تے عباس دا کی حال ہوئے گا۔ نوجوانوں کربلا دے میدان دے اندر آپ چلے گئے، جس وقت گئے نے انہاں ظالمانوں آپ نے بڑے کافر کتاباں دے وچ 60 یزیدی واصل جہنم کی تھے۔ نوجوانوں پھر کربلا دے میدان دے اندر این کر کے آپ نے انہاں ظالمان نے کہنو پتھر مارو انہوں زخمی کرو، جدو جوان ڈگ پے گا نا پھر تیران دی بارش کریا جے، انہاں انجے کیتا نوجوانوں، آپ نو تیر لگا، آپ نے آواز دیتی ادرکنی یا اماہو حسینہ، فرمایا چاچا حسین منو پھڑیا جے۔ نوجوانوں حسین دوڑے، آپ دیاں دوڑاں لگیاں تے آپ نے پکڑیا، حضرت قاسم نے شہادت دے دیتی، لا چک کے خیمیہ دے اندر لے آندی، لے آکے این کر کے ماں فربا نوجوانوں پتر دی لاش دیتے لیٹ گئیاں تے جدو لیٹیاں نا تے نوجوانوں پھر گل کی تھی تصور دی دنیا دے اندر قاسم نے آکھیا ہوئے گا اما بیخ لے تو آکھیا سی اج لاج رکھنی ہے۔ میں جڑی گفتگو 5 منٹاں دے وچ سنائی ہے، ہو سکتا ہے میں پورا جمعہ پڑھا دیندا اگلے، لیکن نہیں میں زیادتی نہیں کرنا چاہتا۔ اگلے جمعے حضرت امام حسین دی شہادت انشاءاللہ پھر کیونکہ سفر دا مہینہ شروع ہو گیا، دعا ہے کہ اللہ کریم یاد رکھے جی سارے کردار یہ ساریاں شہادتاں ہوئیاں کیوں؟ تاکہ ساڈے تک محمد دا کلمہ پہنچ جاوے۔ دعا ہے کہ اللہ کریم عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب